خبران کون آیا ہے مسافران دی خیر پوچھن کون آیا ہے یتیمان دے حال وناوین میں اب امام زین العابدین علیہ السلام فرمیندے نے اکھاں کھول بابا ملن آیا حق بندا دیدا باپ دا سر پکڑ لویا ہاں نہ لاویا نہیں نہیں دھیا والے ہو لفظ بڑے اوکھے میں برداشت بھی کرنے نے سنبھل کے سننا ہے معصومہ باپ دا سر نہیں پکڑے آئے جلدی نال اٹھیے تھوڑی جی مٹی کٹھی کیتی ہے اس مٹی دا نکا جہا تکیہ بنایا ہے تکیے تے سر رکھ کے لیٹ گئی ہے آدھی ہے ویر ہن میرے باپ دا سر میرے سینے تے رکھ اگے میں باپ دے سینے تے سوندی رہی ہاں ہن میرے باپ دا سر میرے سینے تے رکھ جدا باپ دا سر سینے تے آئے آدھی ہے وے بابا میرا مظلوم بابا میرا مسافر بابا میرا عبرت دا کٹھا بابا اگے میں تیرے سینے تے سمدھی آئی لحظہ آرام کر لے سانگ تے تھک پیا سے اللہ اکبر باپ دا سر رکھے سینے تے باپ دے نال مخاطب رو رو کے گلاں پہ کر دیے ہن دھیاں والے میری بات نو سمجھن گے خصوصاً جنہاں دیاں چھوٹیاں بچیاں نے لے باپ دھی واسطے کوئی چیز نہ لے کے گھر آوے خالی ہاتھ آ جاوے تے دھیاں دیے بابا میں تیرے نال بولنا کوئی نہیں بابا میں تیرے نال ناراض ہاں اللہ اکبر دھی باپ نال گلاں پی کر دیے دھیاں والے بیٹھے نے سنبھل کے سننا ہے پہلا جملہ بی بی رو رو کے آتی ہے وے بابا مینوں دس تیریاں رگاں کائیں کٹیاں بستے رہو بھائی بستے رہو سلامت رہو بابا کھٹے خنجر دیاں ضرباں کہیں لائیں بابا میں تیرے سینے تے سمن والی سکینہ ویک تسئی میرے وال سفید ہو گئے بابا او دادی فضا بیٹھی او تیریاں بہناں بیٹھیاں نے اے سجاد بیٹھا ہے پوچھ لے جڑے ویلے دا ذبح ہویا ہے نہ ستیاں نہ پانی پیتا کیا کہنے تو آڈے بھائی کیا کہنے سر حسین چو آواز آئی میری دھی سنا کیویں نبھدی پئی دا محرم دی دیگر میں ذبح ہو گیا اتھوں لے کے شام تائیں سفر کیویں گزری آئی دن کیویں گزرے نے راتاں کیویں گزریاں نے دس تیری پھپھی دی نبھدی کیویں رہی ہے معصومہ رو رو کے آدھی ہے تو بے شک کوس گیا ہے خنجر تلے تے حق دے دین دا ہادی تیرے سجدے تے رب ناز کیتا ہے من گئی مخلوق ہے بستے رو خدا دی معصومہ رو رو کے آدھی ہے ایک بار کٹھائے تیری نبھ گئی ہے دیکھو ہن تے ہے آزادی بازار دے ہر ہر موڑ دے وچ رہی ہے کچھ دی تھی زہرا اللہ اکبر توجہ فرما باپ بیٹی دیاں گلاں پیاں ہوندیاں ہن بیٹی نے باپ دے منہ نال منہ لائے روح کم سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون دھیاں والے ٹر گئی حسین دی تھی قید خانے وچ جی جی بچھڑ گئی پھرا تو بہن گئے
سکھدی پئی آئی بابے نال ملاقات ہوئے جی جی وچھڑ گئی سجاد تو بہن آندھی آئی وے ویر میں مر جائی انہاں بغیر تے تو میرا کفن نہ منگے ہائے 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 سید احمد شاہ صاحب بخاری دے بوئے تیار والیو کائنات دے شہنشاہ دی شام دے زندان وچ مر گئی اللہ اکبر اللہ اکبر سلامت رو آپ دی وفات ہر کوئی رویا ہے ہر کوئی رویا ہر کوئی رویا کیا بات ہے شاہ صاحب ہر کوئی رویا ہے پر جی میں فضا روئی ہے اج کوئی نہیں رویا ہے حضرت امام زین العابدین علیہ السلام پوچھے دادی فضا اکبر نو برچھی لگی آئی اج نہیں روئی ہے رو کیا دیئے تو کی جانے او برچھی لگی آئی میں چھکیں دی رہی او ہو قاسم دی لاش دے ٹکڑے آندی ہے میں چویں دی رہی ہوں میرے بابے دے گل تے خنجر دیاں ضرباں اج نہیں روئی ہیں ہن رون دی وجہ کی سن سکتے رہے تو میں دو لینا پڑھا چاہ جناب فضا فرمائیں دی سجاد میں اس واسطے روئیاں تیرے پیو دے قتل دی اصل گواہ تے مر گئی ہے شام وچالے ہن کھول چرسیاں بین دیاں بین دیا تیرے درداں دی بھائی وال ہو گئی شہادت دفنا دیتا رات گزری دن ہوئے اللہ اکبر اسی چونکہ کرامت ولی دی کرامت تے بھی قائل ہے نا ہن سنیا میں کی پڑھن لگا تے آگے گل دعا دے نیڑے حضرت امام زین العابدین علیہ السلام آپ سلاخاں دے اندر بازار والے پاسے قید خانے وچ بیٹھے آن کو ہوا لگے ایک عورت گزری انہوں نہیں پتا بھی یہ کون ہے اس عورت نہیں پتا شام دا اتنا گندا ماحول آ انہوں پتہ ہی کوئی نہ بھی یہ کون ہے جی جب حضرت مولا علی دی شہادت ہوئی نا تو کوف شام دے وچ خبر پہنچی کہ حضرت علی مسجد چاں نماز پڑھتے پہ تو ضرب لگی شام دے لوگ آندے علی نماز بھی پڑھتا ایڈا گندا ماحول کر دیتا گیا لوگوں نے پتہ نہیں کی کر کے دس کیا گیا علی نماز بھی پڑھتا سی علی مسجد چ بھی جاندا سی انہاں نوں پتہ ہی نہ بھی یہ کون ہے مسجداں بچاون والے مسجداں بناون والے مسجداں وساون والے حضرت امام زین العابدین علیہ السلام بیٹھے سلاخان دے اندر قید خانے ایک عورت آئی ہے بھئی آواز میری سارے دی آ رہی میری بولی دی سمجھ آ رہی عورت آئی ہے روندی روندی ایک باری کوڑی گزری نا اوچے کے جا کے واللہ کی خیال آیا ہے واپس مڑی ہے حضرت امام زین العابدین علیہ السلام دے کول آئی ہے یہ نہیں جان دی بھی یہ کون ہے آندھی میں سنیا ہے قیدی دی دعا قبول ہوندی اچھا آپ نے فرمایا دس کی دعا آندھی تو قیدی مانگ دعا میری 4 سال دی تھی ڈاڈی بیمار بچ دی کوئی نہیں پئی بہو چارے کیتے بہو علاج دعا مانگے میری 4 سال دی تھی بچ جائے اللہ اکبر جے آنکھیں تو میں انہوں چاہ کے لے آواں کوئی دم کر چاہ دعا مانگ چاہ حضرت امام زین العابدین علیہ السلام فرمایا بی بی جا لے آ
جاگو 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 میں نیڑے آ گئے اجازت دے بی بی ٹریے گھر دے پاسے مڑ واپس آئیے آندھی ہے کہندی گھر میرا تھوڑا جے دور ہے ایتھے انتظار کریو ناوے تو اندر کوٹھڑی میں ٹر جاویں میں بیٹھی رہواں ایتھے کسے مینوں باہر نہیں دینا ہے آپ نے فرمایا میں بیٹھا بھاویں کولڑ لگ دے رہے تازیاں میں لگ دے رہے میں بیٹھا تیری انتظار اے بی بی جلدی نال گئی ہے گھر بھئی آخری بندے تے آخری بات ہے گئی ہے گھر حل گھر تو پیچھے آئیے دے گھر کوہرام روون دی آوازاں بلند پیوں دیاں نے ایدا پتر نکلیا بار ماں دے گھر لگ کے آندا اماں میری بہن مر گئی ہے او جڑی بیمار آئی مر گئی حضرت امام زین العابدین علیہ السلام دے کول آیا دیئے وے کہندی معذرت میرا انتظار کرنا پے انہاں زنجیراں نال اوکھا بیٹھا رہے آئے جی مینوں دیر لگ گئی ہے آپ نے فرمایا بی بی او دھی کتھے آندی ہے او مر گئی دسن آئیاں مر گئی ہے سید فرمے دے دے بھاوے مر گئی ہے تاوی لیا میں سیدان دے بوئے تے پڑھ دا پیا تاوی لیا بی بی گھر گئی ہے موئی ہوئی تھی نو چالے لے آئیے سلاخہ دے باہر بچی نو چلیٹائے اندر حضرت امام زین العابدین علیہ السلام رو کے آدھیے وے کہہ دیا میں موئی ہوئی تھی چالے آندھیے فرمایا بے فکر ہو جاتا ہے تو پتہ نہیں میں کون جی جی کڑیاں والا ہاتھ ودایا ہے اس بچے دی اکھاں تے ہاتھ رکھ کے رو کے آدھے نے اللہ تینوں واسطہ ہی میری بہن سکینہ دا اس بچی نو حیاتی عطا فرما ادھر سید دی دعا مکی ہے او موئی ہوئی بچی کلمہ پڑھ کے زندہ ہوئی ہے جی جی ہن اس بچی دی ماں نو بچی بھول گئی ہے حضرت امام زین العابدین نو مخاطب ہو کے آندی ہے تینوں واسطہ پاک محمد دا دس کے ترکیب سکھائی جے ساڈیاں زندہ کر سکنا ہے کل اپنی کیوں دفنائی وستے رہو وستے رہو وستے رہو وستے رہو بی بی قدمات ہاتھ لا کے آدھیے اے تینوں واسطہ پاک محمد دا دس کے ترکیب سکھائی جے سادیاں زندہ کر سکنے کل اپنی کیوں دفنائی بستے رہو بستے رہو سلامت رہو وقت گزردا گیا دن گزرے راتاں گزریاں حکم ہو گئے رہائی دا گئے گزار گئے موسم گزر اسیری دے تے گئے چھوٹ سادات تو شام ایک خستہ حال مزار اتے کی تان سجاد خیام جو مزار سمجھ نہیں آئی تے ہن توجہ کر ہن سمجھ چا جائے گی حضرت امام زین العابدین رو رو کے آندے نے اے اٹھی ملکہ سوگ دی نگری دی کر ویر دے نال کلام میں دسنے آیا لاہے زنجیر گئے تیرے ویر کو ہون آرام اللہ اکبر حکم شام تو مدینہ او دے صرف چان لینا چیلم دے حوالے نہ سفر بہت لمبا اے دے واسطے بڑا ٹائم چاہیے
اللہ اکبر. ایک ایک منزل میں تفصیل نال پڑھا جی میں انشاءاللہ پڑھدا پیا. اللہ اکبر. کہ جابر مدینے دا بڑا وڈا تاجر جداں جاوے نا تجارت تے حضرت امام حسین دے پیر چومیا مڑ اجازت لویا تے مڑ تجارت تے نکلیا. جداں آوے گھر دے پیچھے ملیا پہلے حسین دی زیارت کرے اس واری زیارت کر کے گیا چلا سفر تے تجارت تے جداں واپس آئے نا اٹھ بہائے سامان اتاریا نہیں آندا دھیاں نو پتراں نو پیچھے مل سا پہلے پیراں نو سلام کراواں. آیا بنو ہاشم دے محلے ویندا ہے نا جتھے جاوے جیڑے بوئے تے جاوے بنو ہاشم دے سارے دروازے پر تالے لگے پر ویندا ایک دروازہ کھلا ہے لیکن اندروں رومن دی آواز آندی پئی ہے. بی بی ایک تے جڑی رو رو کے آندی پئی ہے اکبر کدا ہونا ہی جداں بہن مر جاس. سمجھ گئے نا تسی کیا بات ہے تہاڈی. سلامت رہو سلامت رہو. ان دستک دیتی اندروں آواز آئی کون جی جابر ہاں حسین دا غلام ہاں حسین دے بچیاں دا نوکر ہاں حسین دا مرید ہاں. اچھا کیویں آیا جی سلام کرن آیا سارے بوئے بند ہیں دروازے جندرے لگے پن. خیر دسیا گیا بھی تیرے پیر تا عراق ٹر گئے تے 6 مہینے ہونے والے کوئی خبر نہیں آئی. اللہ اکبر. ایسا کیا میں نے پہلے پتہ ہوندا میں تجارت تے نہ جاواں. آندا بی بی رو نہیں میں عراق جانا میں تیرے باپ نو بھی لائے اساں تیرے چاچے نو بھی لائے اساں قاسم نو بھی لائے اساں تے بی بی آندی میرے بھی اکبر نو بھی لائے آویں میں تو اون دے خوشیاں دا گانا بھی بدھی بیٹھ. واہ بھائی واہ. بہناں دے دل وچ بڑے خواہش بڑی چاواں ہوندیاں. جابر ٹر گیا جی عراق کا سفر شروع کیتا. مکائیے گل بنو اسد دے قبیلے دا ایک بندہ بہت بڑا زمیندار او دے نال ملاقات ہوئی. پوچھدا ہی تے کداں میرے پیر تے نہیں آئے. ہو سکے پیراں دا نام دس. ہو سکے میرے پیر وڈے پیر دا نام ہے حضرت امام حسین علیہ السلام. او دے نال حضرت غازی عباس نال شہزادہ علی اکبر نال جناب قاسم. قاسم دا نام آ رہا تو زمینداراں دا جے ناراض نہ ہوئے تو تیرے پیر تین ملوائیں دکھاواں چل کے لے چل. کربلا دے میدان چ لے کے آندا اے تیرے پیر حسین دی قبر ہے تو جو ہے کہ کوئی نہ او غازی عباس دی قبر ہے اے اکبر دی قبر ہے. حیران ہو گیا آندا اے کی غلط بن دسدا پے غازی بھی ہوے تے مڑ قبراں بھی ایڈی چھتی. اللہ اکبر. اللہ ہو سکے یہ دکھ ہے جو اجازت نہیں ملی اجازت نہیں ملی. زمیندار نو آندا ٹر جا ہن بس میرا پیر جانے تو میں جانا. حضرت غازی عباس دی آ کے مزار اقدس تے بیٹھ کے سلام کیتا تے گلاں کردا پیا. ایک گل کیتی سی آندا میں ہن پیچھے کوئی نہیں جانا زندگی ٹھائیں گزارنی کہ ڈیوٹی میرے ذمہ لا نوکری ذمہ لا جڑی میں کراں. اے گلاں کردا کردا سو گیا جو آنکھ لگی شہنشاہ مملکت وفا دی آمد ہوئی. وفا دے قرآن دی زیارت. حضرت غازی عباس علمدار نے فرمایا بیلیاں واپس نہیں جانے تو پھر اتنے نوکری کر. اے شاہی ای علی اکبر دی. واہ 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 واہ. او سامنے میرے مرشد حسین دی مدار اطہرے اے جتھن کی ہاتھ کربلا دی اتن تک کہ تیری ڈیوٹی کوئی بندہ گھوڑے تے اٹھتے سواروں کے وچوں نہ گزرے پیدل گزرے تے جتیاں اتار کے گزرے تے جڑا سوار ہو کے گزرنا چاہندا 9 میل اتوں دی جاوے ایتھوں اتے کوئی نہ آوے کیونکہ تھلے قبر ہے حسین دی. تے اے شہنشاہ کائنات دا وڈا شہنشاہ جدی مدار ہے اس تو اچا ہو کے کوئی نہ گزرے. اے تیری ڈیوٹی ہے. اے ڈیوٹی اتھے کردا رہو تے ایک دھیان رکھیں شام دے پاسوں 53 محمل ہونے اتنے میری مرشد زادیوں سے نال چوتھا سردار ولایت دا حضرت امام زین العابدین کدی انہوں نہ روک بمی تے نہ آنکھ بمی بھی سواریاں تو اترو. اے دھیان رکھیں. وقت گزرتا گیا دوروں ماں ویکھیا کہ دوروں کئی اٹھ نظر آئے محمل اے جابر انصاری گیا ہے حادثے جتنے شروع ہوندی ہے. حضرت امام زین العابدین علیہ السلام نو آندا او مسافرہ مہربانی کار اٹھ تو تھلے لہیا پیدل ٹرنا ہے. حضرت امام زین العابدین علیہ السلام فرمائے نے میرے نال
واہ بھائی واہ میرے نالو مسافر جنان 1450 میل سفر اوکھا کیتا ہے جابر آندا ہے اتھوں ٹر کے لگنا ہے میں تو اتوں بھی گزر جا حضرت امام زین العابدین علیہ السلام فرمائندے نے وجہ کی ہے جابر آندا ہے اگے کربلا آئی ہوئے کربلا معلّہ بن گیا ایتھے میرے پیر حسین دی مزار اتارے امام فرمائندے نے ایتھے تیرے پیر حسین دی قبر ہے تیری ڈیوٹی کہہ لائیے مک گئی میری پڑھائی جڑے اپنے اپنے پیران دے مرید بیٹھے نے سن لو جابر کولوں پیر دے ادب دوال سکھو ہاں جابر دس تیری ڈیوٹی کہہ لائیے جابر آندا بسم اللہ الرحمن الرحیم میرا مرشد عباس آپ نے فرمایا پھر آنکھ اس پھر بسم اللہ پڑھئے آندہ میرا مرشد عباس تیسری باری پھر بسم اللہ پڑھئے آندہ ہے میرے مرشد عباس دا حکم ہے تو کوئی سواری تے نہ گزرے حضرت امام زین العابدین علیہ السلام تے جابر دے درمیان حالے گلہ ہو دیا پیاں آئین پچھو محمل چوہ والا یہ سجاد ادھے نال بیس نہ کر میں لہنیاں میرے ویر عباس دے حکم پہ چل دے میں لہنیاں ایسے واسطے میں شام گئی آئی جو دھرتی محلہ بن جا اللہ اکبر بی بیاں حضرت امام حسین علیہ السلام دی مزار ایک دستے آئیاں نے جی جی بی بی رو رو کے آندھی ہے ہاتھ فارے گا اج بہنا دے تے اٹھی مل مخدوم پھرائے لاکھ شکر کیتا ہے تیری نگری کو ان خالق جا رنگ لائے بی بی رو رو کے بھرانو آدھیے ایک دفن کتائی پردیش دے وچے محسن دا نام دسائے آج ہے چادر میں خود ونج کے دیواں اوکھو ویر دعائے غازی دی خبر تے آئیاں میں مک گئی پڑھائی آئیاں چہلم کرن بھراواں دا تے ترائے بھیڑا قید نبھا کے بہو اوکھیاں لتھیاں محملہ تو اکبر دے شہر کے بہو اوکھیاں لتھیاں محملہ تو اکبر دے شہر آکے بڑا سنبھل کے سننا ہے اے بہو دنیا قبر عباس اتے تے شام دے حال سنا بستے رہو سادات بستے رہو بستے رہو میں حاضر آیا بسم اللہ کرا بسم اللہ کرا آیا چہلم کرن بلادا میں پردہ پہ سید برداشت نہیں پہ کردہ اللہ جانے غازی دی قبر چکمیں گزرتی نہیں ہوتی اللہ جانے سجاد کول کھڑا کمیں نبتی نہیں آیا چہلم کرن بلاوا دا تے ترائے بھیڑا قید نبھا کے بہو اوکھیاں لتھیاں معاملہ تو اکبر دے شہر آکے وڈے ماران غازی دے اے بہو دنیا قبر عباس اتے تے شام دا حال سنا کے بیبیاں رو رو کے آدیاں جدا معاشقی ہاویں تھی دفن گئی او میلا چولا
بیبیاں رو رو کے اے بہت میاں قبر عباسی اتے تے شام دے حال سنا کے رو رو کے آندیاں نے جدا معاشقی ہاوے تھی دفن گئی او میلا چولا اللہ میری تواڈی حاضری قبول فرما اللہ اس آستانے نو تا قیامت